أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہوو دے۔ دوستو ماشاءاللہ اج تہاڈے واسطے 6 جانور ہور مزید لے کے آئے ہیں۔ ایک گاں دی اکے ویڈیو لائی ہے، 5 جانور رہ نے جی۔ معذرت چاہنے ہیں دوستو، کچھ دن ویڈیو نہیں لا سکے، اس دی کافی وجوہات سن دی۔ باقی الحمدللہ جی، اللہ دا شکر ہے، عائسا بھی ٹھیک نے، خیر خیریت ہے، سب کار بار دی تہاڈی دعاواں دی لوڑ ہے جی۔ باقی لینے دینے دوستو نصیب نے، سودے نصیباں دینے دوستو۔ انشاءاللہ رابطہ روے دا، اگے وی رابطہ ہے جی، کافی دوستان دا واٹس اپ تے ایمو تے بہت سے لوگ تے ماشاءاللہ ہن خود چلے جاندے ہیں جی ڈائریکٹ آئی صاحب نال انہاں دا رابطہ جی۔ اللہ پاک سب نوں صحت دے جی، زندگی دے جی لمبی۔ باقی دوستو گاواں تہانوں پنجے دکھانے ہاں، ویڈیو تھوڑی جی بنی ہے، تہاڈے تک بھی میں تہانوں وی دکھا دتی ہے۔ انشاءاللہ جی مزید ہور تفصیلی ویڈیو بھی آ جائے جی۔ پنجے گاواں دوستو سونے والیاں نے، کوئی پہلا صبح ہے، کوئی دوسرا جس طرح بھی ہے جی۔ ساری ڈیٹیل انشاءاللہ جی مزید کو ویڈیو آئی تفصیلی آئی صاحب کی طرف میں بھیج دیاں دا، نہیں تے ماشاءاللہ جی کافی لوگ چلے بھی جاندے، جا کے دیکھ سکتے ہیں، آئی صاحب نال بھی نمبر دیتے ہوئے رابطہ کر سکتے ہیں انشاءاللہ جی۔ تے باقی اللہ پاک خیر کرے دوستو، ایک تو ایک چنگا جانور آندا نے جی، اگے بھی دوستو جانور آندے رہنے، صرف ویڈیو نہیں لا سکے، بہت گھٹ لگی، ایک دو ویڈیو بھی لائیاں ہیں 10-12 دن جی۔ اللہ خیر کرے دوستو، انشاءاللہ اللہ پاک بہتر کرے گا ساڈے واسطے، تہاڈے واسطے، سب واسطے جی، خیر دی لوڑ ہے جی انشاءاللہ جی۔ باقی ماشاءاللہ جی بارش بھی کافی ہوئی ہے، اللہ پاک دی رحمت جی، اور اللہ پاک خیر و عافیت رکھے جی ساڈے تہاڈے درمیان سب دے جی۔ لینے دینے دوستو نصیب نے، ماشاءاللہ جانور دیکھو، ویڈیو دیکھو دوستو۔ اگر کسی دوست کسی بھائی نو کوئی بھی جانور پسند آندا ہے، کسی دے کو مطلب دا ہے، وہ رابطہ کر سکتا ہے جی ماشاءاللہ جی۔ اج تو بھی چنگی چڑھی ہے جی، باقی جانور انشاءاللہ جی خیر ہوئے۔ ہونی لیا کے بدے نے آئی صاحب نے ویڈیو بھیجی، آئی صاحب نے کہا کہ ویڈیو عمران لا، ضروری لائیں، کہ کافی لوگ کہندے نے ویڈیو نہیں لاندے آئی صاحب ہوں تسی۔ ماشاءاللہ دوستو گاں دیکھو ہے جی، لاکھی بھی دوسریاں بھی، سب کوئی دوست کسی نو کوئی بھی جانور پسند ہوئے وہ رابطہ کر سکتا ہے۔ سب دوستوں کا بہت بہت شکریہ جنہیں ویڈیو دیکھی، لائک کی تھی جی، امید ہے پھر بھی لائک کرو دے، بہت شکریہ۔ سر نمبر دیتا ہے سکرین تے، آئی صاحب دے واٹس اپ بھی مدونت بنے ہیں، ڈسکرپشن وچ بھی دیتے ہیں، رابطہ کر سکتے ہیں جنہوں بھی کوئی جانور پسند ہوئے۔ اللہ حافظ جی، دعاواں یاد رکھنا۔